اکھوں انھا، کنوں ڈورا تے منہ بوڑا۔ واہ واہ۔ جواب دے گئے نیں گوڈے تے گٹے تینوں۔ او کھل تائی آ پائی آ کھپ ایویں، کیہڑے لگنے نیں ہن سٹے تینوں۔ او 12 گز لٹھا لے آندا کٹھا۔ ہن پھبنے نیں کپڑے او چٹے تینوں۔ او نکما ہو کے مویا قصور مندا، کون رووے تے کون فیر پٹے تینوں۔ کنے رونا تے کنے پٹنا تے۔ تے کھوتے وانگ نہ چھڈے اڑی جیہڑا، اوہنوں آکھدے نیں بندہ تڑے دا اے۔ جیہڑا بھونکے کسے دے گل پے جائے، واہ واہ۔ اوہنوں آکھدے نیں جگرے بڑے دا اے۔ دانشمند دی بات نہ سنے کوئی، ویکھے آپے چ فراڈیا پرے دا اے۔ نہ سجناں آس نہ دشمناں ڈر، قصور مند ڈھکن کیہڑے گھڑے دا اے۔ او لکھاں بنن راجے پر وانگ رانجھے، او پہلاں ننگ ناموس نوں لاہن اوکھا، لک لنگوٹا تے ہتھ سوٹا۔ 12 سال منگو چگان اوکھا۔ فیر کن پڑوا کے سواہ ملنی، او بوہے کھیڑیاں الکھ جگان اوکھا، سوکھا منگ کے کھان قصور مندا، پر جیوندیاں ای مر جان اوکھا۔ سوکھا منگ کے کھان قصور مندا، تے پر جیوندیاں ای مر جان اوکھا۔ او کھانا کھانا اے جگ وچ آپے، کسے بھکھے نوں کھوان چنگا۔ اولاد جیہی پیاری نہیں چیز کوئی، پر گلے یتیم نوں لان اوکھا۔ کسے نوں مار لینا کوئی بہادری نہیں، مارے اپنا آپ او جوان چنگا۔ جیونا جگ تے ہے چنگا قصور مندا، ہوندا مرن توں پہلاں مر جان چنگا۔ واہ واہ۔ کسے نوں مار لینا کوئی بہادری نہیں، مارے اپنا آپ تاں جوان چنگا۔ او او جیونا جگ تے ہے چنگا قصور ولدا، ہوندا مرن توں پہلاں مر جان چنگا۔ دکھ کسے دا نظر وچ آوندا نہیں، آپے ہووے تکلیف تے جرن اوکھا۔ کوئی دے تے کھائیے سواد آوندا، پر کسے دی تلی تے دھرن اوکھا۔ جی۔ مر گیا نکل گئی جان، تکلیف کاہدی؟ جیوندی جان جہان وچ مرن اوکھا۔ ہے آسان زبان تھیں سخن کرنا، قصور مند پر ہے عمل کرن اوکھا۔ ہے آسان زبان تھیں سخن کرنا، واہ واہ۔ قصور مند پر ہے عمل کرن اوکھا۔ تے زاہداں صوفیاں دا بڑا نہیں رب سجن، دشمن نہیں شرابیاں بھنگیاں دا۔ ذات بے نیاز دے راز نوں کون جانے، دا قید ہوندا دھڑے بندیاں دا۔ کوجھیاں مندیاں دا رب آپ وارث۔ واہ واہ۔ طلبگار بندہ چیزاں چنگیاں دا۔ مولا ہر دے سنگ قصور مندا، تے بندہ سنگ دیندا سنگ سنگیاں دا۔ جی۔ مولا ہر دے سنگ قصور مندا، بندہ سنگ دیندا صرف سنگیاں دا۔ قریبی سمجھ کے، او قریبی سمجھ کے جنہاں دے قریب ہویا، تے جڑاں میریاں او اکھیڑدے رہے۔ وفاداری والی رسی پیار والی، میں وٹدا رہیا، ادھیڑدے رہے۔ تے جاندی وار نہ داغ پریت لگے۔ ہائے ہائے ہائے۔ میں دھوندا رہیا، او لویڑدے رہے۔ ہائے۔ ٹنڈاں سکھنیاں ویکھ قصور مندا، ایویں کھوہ خیالاں دے گیڑدے رہے۔ جی۔ او ٹنڈاں سکھنیاں ویکھ قصور مندا، ایویں کھوہ خیالاں دے گیڑدے رہے۔ او رکھی ہوئی کسے نال کم آوے، رکھی ہوئی نوں کاہنوں وگاڑنا اے۔ نام رب دے دے دیدار جلدی، کیوں ہجر دی سولی چاڑھنا اے؟ لگی پریت نوں توڑ کے دل جانی۔ ورقہ وفا دا پاڑنا اے۔ جے جیوندیاں نہ ملیاں قصور مندا، فیر عید پچھوں تمبا ساڑنا اے۔ جے جیوندیاں نہ ملیو قصور مندا، فیر عید پچھوں تمبا ساڑنا اے۔ ماں دے شکم وچوں لے کے جسم آیو، اوتھے کون سی روزی پہنچان والا؟ ہن ہویا جوان تے آکھنا اے، میں آپ ہاں کھٹن کمان والا۔ نہ کر مان رحمان توں رہ ڈردا، ویلا آ گیا ای منگ کے کھان والا۔ قصور مند توں رب توں رو ڈردا، جیہڑا لاہ تختوں تختے پان والا۔ قصور مندا توں رب توں رو ڈردا، جیہڑا لاہ تختوں تختے پان والا۔ تے عمل رائی وی نہیں، دیاں صفائی کاہدی؟ بھریا عیباں توں اے کلبوت میرا۔ ہووے رحمت تیری کوئی نہ کھول ویکھے، روے گناہ دا بند صندوق میرا۔ او کرے فضل کوئی راہ وچ لے نہیں، نیکی بدی دا حساب ثبوت میرا۔ صدقہ حضور جے بخشے قصوریاں نوں، جیوندا رہ، جیوندا رہ۔ تے کجیں ککھیں ایتھوں ہو جائے کوچ میرا۔ ہائے۔ صدقہ حضور جے بخشے قصوریاں نوں، ہائے۔ کجیں ککھیں ایتھوں ہو جائے کوچ میرا۔ تے تیری صفت کی کراں میں یا مولا، تیریاں قدرتاں ویکھ حیران ہونا۔ او ذرے ذرے تے چمکدا نور تیرا، ویکھ ویکھ کے پیا قربان ہونا۔ طاقت نہیں دماغ نوں سوچنے دی، کدی حیوان تے کدی انسان ہونا۔ کراں دلیلاں دے کول قصور مندا، ہائے ہائے۔ کدی بڈھا تے کدی جوان ہونا۔ او دکھ ویکھ کے اپنی زندگی دے، کی کراں مر نہیں جان ہوندا۔ ہائے۔ کوئی افسوس نہیں لکھے اپنے تے، ہائے۔ باجھ قسمتاں سکھ نہیں پان ہوندا۔ ڈاڈھا ہنیر غبار ویران دنیا، ایتھوں سکیاں لنگھ نہیں جان ہوندا۔ او رہندی چپ وی نہیں قصور مندا۔ نہیں اپنا حال سنان ہوندا، رہندی چپ وی نہیں قصور مندا۔ نہیں اپنا حال سنان ہوندا، صدقے جاواں اوہناں سوہنیاں توں۔ واہ واہ۔ او جیہڑے حسن وکھا کے لٹدے نیں، پاندے دلاں نوں زلف زنجیر محکم۔ ہائے۔ زور لایاں وی جیہڑے نہ ٹٹدے نیں۔ جی اوئے۔ او کردے بے قرار نہیں سار لیندے۔ جڑ صبر والی او مڈھوں پٹدے نیں۔ او قیدی عشق دی جیل دے قصور مندا، او سر دتیاں باجھ نہ چھٹدے نیں۔ قیدی عشق دی جیل دے قصور مندا، سر دتیاں باجھ نہ چھٹدے نیں۔ حال دکھیاں دا کتھے جاندے نی، سکھی بھر کے نیندراں او سون والے، بندے میت نہیں کدے پریت کردے۔ وانگ جوگیاں جگ تے پاؤن والے، بنا مال پیار نہیں یار بندے۔ واہ۔ او بنا مال پیار نہیں یار بندے۔ بازار دی رنڈی تے گان والے، قصور مند سدا نہیں بیٹھ رہندے۔ او جیہڑے بن کے آ گئے نی جان والے، واہ واہ۔ قصور مند سدا نہیں بیٹھ رہندے۔ جیہڑے بن کے آ گئے نی جان والے۔ اپنا آپ تیرا تینوں لٹ رہیا اے، تیرے گھر وچ کوئی لکدا ہور نہیں۔ واہ واہ۔ لا لا وس کئی گھر بس بیٹھے۔ ہائے۔ پھڑیا گیا اے اندر دا چور نہیں۔ او بنا آپ مویا نہیں ایہہ چور مردا۔ چور چور کر کے ات شور نہیں۔ قصور مند جنہاں خطرے موت دے نیں۔ ہائے۔ او زندہ کدی وی اوہناں دی گور نہیں۔ حسد بغض دے دیس وچوں نس جاندے۔ حسد بغض دے دیس وچوں نس جاندے۔ ادب خلق دی چوک وسائی جنہاں، نہ جین دی خوشی، نہ مرن دا غم۔ آس رکھی اے مشکل کشائی جنہاں۔ رکھی طلب نہ تخت حکومتاں دی۔ او سینے عشق ہے مصطفائی جنہاں۔ او رب اوہناں دا، او رب دے نی۔ واہ واہ۔ خودی رکھی نہ وچ خدائی جنہاں۔ رب اوہناں دا ہے قصور مندا۔ خودی رکھی نہ وچ خدائی۔ جنہاں سدا اوہناں دا باغ بقا کھڑیا، اوہ کھوہ درد تھیں جنہاں دے وگدے نیں، اوتھوں خودی دی آواز نہیں آ سکدی۔ ڈھول عشق دے جتھے پئے وجدے نیں، اوس اگ توں دوزخ دی اگ ڈردی۔ طلبگار عاشق اوہ جیہڑی اگ دے نیں، قصور مندا اوہ جلدے وانگ دیوے۔ تے دیوے تاں ای قبراں تے جگدے نیں، قصور مندا اوہ جلدے وانگ دیوے۔ دیوے تاں ای قبراں تے جگدے نیں، تے کھلے پین نہ گلیاں نوں ہر مجلس۔ ہائے ہائے۔ او کھلے پین نہ گلیاں نوں ہر مجلس، تے گل والیاں دی گل ہو رہی اے۔ دبایاں چھپایاں چھپی نہیں گل رہندی۔ واہ واہ۔ تکو تکی ایہہ تم خوشبو رہی اے۔ ہنیرے مات نہ گل تے پا سکدی، قبراں وچ وی کردی اے لو رہی اے۔ او گل والے دی گل قصور مندا، اج وی عیب جہان دے دھو رہی اے۔